مصائب آل محمد ہوئے یا فضائل آل محمد ہوئے، پڑھن والے دا فرض ہے کہ اسی طرح خشوع و خضوع دے نال پڑھے جس طرح 1000 دے مجمع چ پڑھ دے، تے سنن والے دا بھی یہ فرض ہے، چاہے کلا ہوئے چاہے 1000 ہوئے اسی طرح سنے۔ میں کوئی فضائل نہیں پڑھنا، بس ایک گل دل چاہ گئی کر دیتی۔ مصائب دا پہلا جملہ پڑھنا چاہتا، دین بچا گیا حسین، دین بچا گیا حسین تے حسین نو بچا گئی زینب۔ چلو باہر جتھے تائیں آواز جا رہی ہے لوگاں دے کرنا تے مصائب دی آواز آ جاسی۔ ایک جملہ ذاکرین پڑھ دین، اتنا علی دے پترانو نہیں ماریا جتنا علی دیاں دھیاں نو ماریا۔ میں ایک جملہ بابا جی آکھنا چاہتا، اتنا علی دے پتر نہیں ٹورے جتنا علی دیاں دھیاں ٹوریاں ہیں۔ میں صدقے ہوں، بس ایک بندے دی بھی ہائے آ گئی، میری مجلس ہو گئی۔ ایکو وین کرنا چاہتا ایک جملے دے بعد، شام دے بازار جدہ بابا جی علی دیاں دھیاں پہنچی ہیں، ایک عیسائی ہے اس دے نال، اس دی 4 سالاں دی دھیے، اکھاں اس دیاں چ نور کوئی نہیں۔ پورے رستے میری سین نے نہیں فرمایا اسی بھکے ہیں سانو کھانا دے وہ، اسی تسے ہیں سانو پانی دے وہ۔ جتھائیں بھی سوال کیتا ہے علی دی دھی کوئی سوال کیتا ہے، نحنو بنات رسول، اسی توڑے رسول دیاں دھیاں سانو چادر دیو۔ میں صدقے ہوں، جدوں یہ آواز اس عیسائی دی اس بچی نے بابا جی سنی تے اپنے پیو دا بازو ناپ کے آن دیئے ہیں، بابا ایک کون مستور ہے جڑی چادر دا سوال پہ کر دیئے۔ عیسائی بچی دے سار تے ہاتھ رکھ کے آن دے، چنگی قسمتے تیڑیاں اکھا نال کوئی نہیں، میں نو لگ دائے کوئی شریف آنتے اجڑ گئے۔ گال شریف آن دی ہائی آ بازار گئی۔ میں صدقے ہوا، اے بچی آن دیئے بابا اگر میری آنکھاں ہومیں نا تو میں اس عورت نو ویکھاں، اے گال ہر کہیں سنیے مگر جویں علی بادشاہ دی دھی سنیے۔ بی بی فرمایا سجاد بھاویں اجڑ گئیاں ہاں تا زینب، اس عیسائی نو آکھ اپنی اس بچی نو او جڑا دھڑ دے بغیر قرآن پہ پڑھ دے نا، اس دی سیرہ علی سانگ دے تھلے کڑا کرے، میں دعا کر دیاں اللہ اس دی بچی نو اکھاں عطا کر سی۔ سید سجاد فرمایا عیسائی آندہ ہے اس جوان دے لہجے چ کوئی اتنا روب ہائی کہ میں انکار کر ہی نہیں سکیا۔ اپنی بیٹی نو سے امام حسین علیہ السلام دی سیرہ علی سانگ دے تھلے کڑا کیتا۔ امام حسین علیہ السلام دی سیرہ علی سانگ دے تھلے جدو کھڑا کیتا تو بی بی زینب فرمایا حسین حسین انہا عیسائیاں تیریاں بہناں دا بڑا حیا کیتا ہے، حسین اس دی دھین وکھاں تا کر۔ سادات دیاں نگریاں کسرت نال سادات تشریف فرمائن، یا باہرین یا مجمع دے اندرین، خشک رگاں چو امام حسین علیہ السلام دیاں خشک رگاں چو 2 قطرے خون دے ڈٹھے، اس بچی دیاں اکھاں تے لگے، بند ہو کے کھلیاں تو دنیا روشن ہو گئی۔ بابا سشاہ جی حق بندائی جویں اکھاں ملیاں، اپنے بابے دی زیارت کریا۔ بچی بابے دی زیارت نہیں کر دی کیتی، امام حسین علیہ السلام اس بچی نال کوئی گل کیتی ہے، دھوڑ دی ہوئی بچی حسین ام المصائب دے سامنے آئیے، نکے نکے ہاتھ بن کے آن دیئے اللہ دے نا تے دسو توڑے چو سکینہ کہڑی ہے۔ بی بی رو کے فرمایا آؤ جندے کنہ دی رات نہیں پہ رک دی۔ عیسائی دی بچی دھوڑ دی ہوئی آئیے، میری سین دے سامنے کھڑی ہو گئی ہے، ہاتھ بان کے آن دیئے بابا پہ آن دائی اچھا نہ رو ہن میرے قاتل دا شہر آگئی۔ میں صدقے ہوں ماں اچھا نہ رو میرے قاتل دا شہر آگئی۔ ایک نابینا بڑی دور تو سفر کر کے آیا، مکا دیتا ہے آخری جملہ ایکو جملہ وین۔ اے نابینا آندہ ہے میں سنے ہیں کوئی بڑے سخی ماں تے پتر ہیں قیدی پر بڑے سخی ہیں، اپنے نال دنوں آندہ منت لاویں میری آنکھاں چ نور کوئی نہیں،
جدو ماں تے پتر میرے سامنے گزرن نہ میری کان تے ہاتھ رکھی میں صدا کرے سا متا میری کٹین دی پئی ہووے اے نبی ناندہ یک دم میری کان تے ہاتھ آیا ہے او نبی نا جلدی سوال کر لے او ماں تے پتر زخمی ڈھیرے نا میں صدقے ہوں ماں اللہ تیری ہائے قبول فرماوے اس نبی نے ایک ہاتھ دیوار نو پایا ہے دعا ہاتھ بازار اچ بلند کیتا ہے جڑا سوال کیتا ہے نا علی دے دشمنہ دے شہر اچ نبی نے علی دی دھی تڑپ گئی ہے سوالی آندہ کوئی ہے جڑا علی دے نات دے وے ہائے کر کے روان آلیا بابے دنا سنیا علی دی دھی دے قدم رک گئے میری سین جفل منہ کر کے آندھیے بابا دھیاں شام آ گئیاں بی بی آندھیے بابا دھیاں رول گئیاں ہائے کر کے روان آلیا بی بی فرمایا سجاد اس قاتل دے شہر چ میرے بابے دنا چایا کہ یاد کرے سی کسے سخی دی دھی نال واپیا اس نو آنکھ میں جتھوں قدم چاواں خیرات چندہ جاوے سیدان دے سوالی مٹی تے بے جا زمین تے ہاتھ مریندا ہائے کر کے روان آلیا سوالی آندہ کوئی ایڈے سچے وعدے آلے آئین میں جتھوں ہاتھ مارا اگوں خیراتے ہائے کر کے روان آلیا قدم قدم تے علی دی دھی موج دے وکھین دی گئی ہے شام دے وسدے آندے ان تسی تاندے او باغی مارے آئے باغی انج نہیں ہوندے ہائے کر کے روان آلیا نہ تیرا زربان وینج روندے نہ لتھے بازوان وینج روندے نہ لگی برچی نو وینج روندے سادات بیٹھیو اکو گال روین دیئے نہ جوڑ بزا رت زینب دا بے وس بازا رچ آ گئی اگوں شام دیاں وس دیاں اللہ لعنت اللہ شاباش شاباش